جو مشکل کشا اللہ تیرا میرا سب حاجت روا. اور بہت ہی توجہ کہ اوہی تقسیم عزت ذلت دہے چاہے یتیمہ صاحب نبوت کرے. نہیں ایسے بلند آواز سے سبحان اللہ. ہاں اوہی تقسیم عزت ذلت دہے چاہے یتیمہ صاحب نبوت کرے. اہل سٹیج کی خصوصی توجہ چاہتے ہو کہ لنگڑے مچھر تو نمرود دے مرا. ہاں لنگڑے مچھر تو نمرود دے مرا. اللہ تیرا میرا سب حاجت روا. اس دی قدرت دے وچ تے کیا سری نہ جلا سکے اگے نہ چل چھوڑی. ہاں اس دی قدرت دے وچ تے کیا سری نہ جلا سکے اگے نہ چل چھوڑی. بام کٹنا وچاں تے بام کٹنا وچاں تے خلیل خدا. اللہ تیرا میرا سب حاجت روا. انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب حاجت روا. حضرت یوسف علیہ السلام والا واقعہ آپ نے سنا ہوگا کہ کیسے ان کے والے سفر گئے کھوندے اندر پر بچامن والے تختے مصر. بلند آواز سے سبحان اللہ. کہ بام مادد والے سٹھ کے کھوندے اندر پر بچامن والے دی تختے مصر. آیا وکدا ہویا گیا بادشاہ. آیا وکدا ہویا بڑھ گیا بادشاہ. اللہ تیرا میرا سب حاجت روا. اور اب بات آگئی عقیدے. بہت ہی خوبصورت شعر دیکھ. جیتے مولا علی ہوں تے مشکل کشا. ہاں جیتے مولا علی ہوں تے مشکل کشا. بیٹے حیدر تے اس نے بچ کر بلا. ہاں جیتے مولا علی ہوں تے مشکل کشا. بیٹے حیدر تے اس نے بچ کر بلا. ہے علی دا مشکل. ہاتھ اٹھا کے کہیں ہے علی دا. بائیں ہاتھ اٹھا کر ہے علی دا مشکل کشا. ہے علی دا مشکل کشا کے خدا. اللہ تیرا